الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. حضرات دی وقار ماشاءاللہ آج دیئے عظیم الشان عقید المثال تاریخ ساز فضائل صحابہ کانفرنس جو اللہ دی رحمت کے نال اپنی کامیابی کی طرف رواں دواں ہے. حضرات دی وقار بہت سارے علماء کرام خطباء نظام جو اسٹیج دے اوپر جلوہ افروز ہیں اور اپنے اپنے وقت دے اندر تساں احباب دے نال ہم کلام ہون گے. میں انشاءاللہ بڑے اختصار دے نال چند معروضات تساں احباب دے سامنے رکھنا چاہنا. تقریر تو بڑی تساں شاندار جاندار سماعت فرمائی. میں انشاءاللہ کو تھوڑی جی فکر دی بات تواڈے سامنے رکھنا چاہنا. یار انہوں کھول سپیکر نو آواز نو تیری مہربانی ایتھے کھلو کے تے یہ سانگی لے چلنا. حضرات اس کائنات کے اندر دو مذہب جنہاں نے اسلام دا نام لے کے اسلام نو اتنا نقصان پہنچایا ہے کہ اتنا نقصان یہود و نصارہ نے بھی نہیں پہنچایا. توجہ ہے؟ تقریرہ بڑیاں ہونی آگے آواز نہیں صحیح کو تھوڑی جی اور کرو سکتا. لیکن میں ایک بڑا ضروری پیغام پیش کر رہے ہیں, بڑی توجہ فرماؤ. دو مذہب دو گروہ ایسے ہیں کہ جنہاں نے اسلام دا نام لے کے اسلام نو کافرہ نالو زیادہ نقصان پہنچایا ہے. اور جے توجہ کرو تے دس دیا وہ مذہب کیڑے. ایک مذہب ایران والا ہے, دوسرا مذہب قادیان والا ہے. توجہ ہے؟ بس گل یاد رکھنا. ایک مذہب ایرانی اور دوسرا مذہب بولو قادیانی. ایک ایران وچوں آیا ہے, دوسرا قادیان وچوں آیا ہے. وہ دی بھی تھوڑی جی خبر لینی چاہیے دینے انشاءاللہ. کوئی لینی چاہیے حضرات. ایک مذہب قادیانی دشمن, وہ بھی صحابہ دا دشمن. ایرانی بھی نبوت دا دشمن, قادیانی بھی نبوت دا دشمن. اور اس اسٹیج دی عظمت دا تقاضا پورا کر دیا آج اللہ دے فضل و کرم دے نال بیگم کوٹ چوک دے اندر حضرت شہید قائد دے قافلے دے وہ جناب بچے کھچے اللہ دی رحمت دے نال وہ قافلے دے شرکا جمع ہوئے نے جو اپنے جناب خون دے آخری قطرے تک, اپنے وجود دے آخری ساہ تک ہر میدان دے اندر ایرانی نو بھی للکار دے رہن گے اور قادیانی نو بھی پچھاڑ دے رہن گے انشاءاللہ. اچھی کہو انشاءاللہ. حضرات قادیانی ہے پلیکھا لگ گیا. اور پلیکھا کی لگے ہے؟ دین دی نوے دی لوڑ سی, نوی شریعت دی ضرورت سی. رب کائنات نے شریعتاں کلیاں نا تے خالق کائنات نے حضرات ہر شریعت ہر پیغمبر نو جو عطا کی تھی کسے شریعت نو او اعزاز اور شرف عطا نہیں کیتا جو دین اسلام نو عطا کیتا ہے. گل سمجھے آجے ایک دین جناب آدم دا. اللہ نے نہیں فرمایا اے میرے پیارے آدم تو آڈا دین مکمل ہے. کیوں جی انج کتے آئے؟ انج نہیں فرمایا. اگر اے گل کہہ دیتی جاندی نا تے اے دا معنی اے بندا
کہ آدم دا دین مکمل ہو چکے ہے، انسان واسطے دین مکمل ہو چکے ہے، ہن کسے نویں دین دی ضرورت بول چھوڑو تسی تے اج بیٹھو جی میں لوڑ لگ دی ہے بھئی، کوئی نویں دین دی لوڑ۔ جناب آدم کے دین کے متعلق یہ نہیں کہا اے میرے نبی آدم ہم نے آپ کا دین مکمل کر دیا، دین نوح کے بارے نہیں کہا اے میرے نبی نوح ہم نے آپ کا دین مکمل کر دیا، دین ابراہیم کے بارے یہ نہیں کہا ہم نے آپ کا دین مکمل کر دیا، دین موسیٰ و عیسیٰ کے بارے یہ نہیں کہا ہم نے آپ کا دین مکمل کر دیا۔ حضرات اگر یہ کہہ دیتا جاندہ تو اے دا معنی اے بندہ ہن کسے نویں دین دی ضرورت نہیں، کیونکہ دین مکمل ہو چکے ہے۔ تے بیگم کوٹ چوک دے اندر جمع ہونے والوں ذرا بول کے جواب دینا، جے نویں دین دی لوڑ نہیں تے پھر بعد وچوں کسے نویں نبی دی بھی لوڑ جڑا نواں دین لے کے آئے۔ لیکن اے بات کسے دین دے بارے اللہ پاک نے ارشاد نہیں فرمائی۔ اے سند، اے اعزاز، اے ڈگری، اے سرٹیفکیٹ اگر عطا کیتا ہے نا کہ میرے تے تواڈے دین اسلام نو عطا کیتا ہے، اور پتہ کی فرمایا الیوم اکملت لکم دینکم، ماڑا ماڑا ہور بولے اونچی پڑھو، الیوم ایک جلسہ ادھر ہونے ایک سٹیج تو تے 5-7 تقریرہ میرے خیال ادھر ہو رہی ہیں، قرآن پڑھ رہی ہیں، ذرا توجہ دینا سنے آجے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے محبوب پیغمبر آج دے دینا سا تواڈے ہوتے اپنا دین مکمل کر دیتا ہے۔ رات اس بات دا معنی کی ہے اور اس تو بعد کسے نویں دین دی لوڑ نہیں، جے نویں دین دی لوڑ نہیں تے دین لے کے آن والے نبی دی بھی لوڑ، جے نواں دین نہیں جے آ سکدا وہ کی ہے گج کے بولو، جے نواں دین نہیں آ سکدا تے نواں نبی بھی آ سکدا، نواں نبی بھی نہیں جے آ سکدا۔ اللہ نے گالی مکا دیتی الیوم اکملت لکم دینکم، حضرات دین مکمل ہو چکے ہیں، شریعت مکمل ہو چکی ہے، اور اسلام تو بعد جڑا کوئی نواں دین کوئی نواں نظریہ لے کے آئے گا، فرمایا جڑا مرضی لے کے آئے وَمَن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وَهُوَ فِی الْآخِرَةِ من الخاسرین۔ اسٹیج دیتے ایک بہت بڑے محب شیخ القرآن رانا نصر اللہ خان صاحب تشریف فرما، مولانا محمد یونس حیدری صاحب، حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب، حضرت مولانا عنایت اللہ ربانی صاحب، حضرت مولانا عبداللہ ساجد شیخ پوری صاحب، حضرت محبت دے پیار دے موتی سمیٹ دے جانا، فرمایا اور اسلام تو بعد جڑا بھی دین لے کے آئے گا رڑ جائے گا، رسوا ہو جائے گا، خسارہ کاٹا پان والے آنچے ہو جائے گا، انہوں دا دین فائدہ نہیں جے پچھا سکتا۔ رب کائنات نے دین اسلام نو شرف عطا کیتا ہے، اور امام کائنات علیہ السلام نے فرمایا لوگو میں آخری نبی ہاں، لا نبی بعدی ولا امت بعدکم، گالی مک گئی میرے تو بعد نبی کوئی نہیں تے تواڈے تو بعد امت کوئی نہیں، میں نبی آخری تسی امت آخری، اسلام شریعت آخری، اور حضرات آخری دا معنی اے نہیں کہ اس تو بعد آ کوئی نہیں سکدا، اے بھی معنی ہے کہ اس تو بعد آ کوئی نہیں سکدا، لیکن اے بھی معنی ہے کہ پہلیاں وچوں چل بھی کوئی نہیں سکدا، نبی اس تو بعد آنا کوئی نہیں اور پہلیاں وچوں چلنا کوئی نہیں، دین اس تو بعد آنا کوئی نہیں اور پہلیاں وچوں چلنا کوئی نہیں، امت اس تو بعد آنی کوئی نہیں اور پہلیاں وچوں چلنی کوئی نہیں۔ حضرات شرف سے اعزاز رب کائنات نے عالم ارواح میں اچھی اس دین نو عطا کر دیتا ہے۔ کھدو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اچھی پڑھو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم
رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم عسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين رب کائنات نے انبیاء دے کولوں بات آلے ہیں اور حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے میرے بزرگاں نے جدوں بھی اے آیت مبارکہ پڑھنی نالی محبت دے نال ترجمہ کرنا عالم ارواح دے اندر اللہ نے نبیاں دے کولوں بھی عظمت مصطفیٰ ختم نبوت دا اقرار لے آئے اور نالی دعوت فکر دینی دے پتہ کی کہنا وے تساں آپی فیصلہ تساں آپی فیصلہ حضرت قاری صاحب فرمانا تساں آپی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمادی جتھے نیمی پالے نبیاں نے کی رہ گئی گل امام آدی جنوں ملے حضوری آقا دی جنوں ملے غلامی آقا دی انہوں کی لوڑا غلامہ دی آمن حدیث آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامہ دی اور لوگوں اے عقیدہ ایسا ہے جس عقیدے دے ہوتے 70,000 صحابہ کرام نے قربانیاں پیش کی تیاں میرے پاک پیغمبر دی کتنی بڑی جماعت عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے اپنیاں جانا لٹا گئے وہ پاک پیغمبر علیہ السلام دے پروانے دیوانے شمع نبوت دے پروانے آفتاب نبوت دے ستارے آسمان نبوت دے ستارے کون صحابہ میں محبت دے ترجمے تھا سنانا کہ سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں سنا دیا سن سکتے ہو کس مقام تے بیٹھے ہو کس میدان دے اندر جمع ہو گج کے کہو سبحان اللہ اب تسی ادھر والے نہیں کہتے تسی بھی کہو سبحان اللہ مہمانے خصوصی ہو سارے سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اسلام ہے دریا اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اور قرآن دی آیت دا ترجمہ ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اور بیگم کوٹ دے اندر جمع ہونے والوں تڑپ جاؤ ابو بکر عمر حیدر عثمان دیکھئے عثمان دیکھئے عثمان دیکھئے ابو بکر عمر حیدر عثمان دیکھئے اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے اسلام ہے مسجد جزاک اللہ اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے اور ایک اور آیت کریمہ دا ترجمہ محبت دے نال دل لگا کے اللہ دی توفیق دے نال اللہ دی رحمت دے نال میں اپنے دل دے جذبات نو الفاظ دے اندر بیان کیتا ہے اللہ دی رحمت دے نال توجہ اصحاب و اہل بیت کی اولاد و اہل بیت کی تطہیر دیکھئے تطہیر دیکھئے تطہیر دیکھئے اولاد و اہل بیت کی تطہیر دیکھئے تعبیر میں قرآن کے پاروں کی طرح ہے تعبیر میں قرآن کے پاروں کی طرح ہے سرکار کے اصحاب ستاروں کی طرح ہے رات میں جڑی بات کر رہے ہیں ایرانی مذہب بھی دشمن صحابہ قادیانی مذہب بھی دشمن صحابہ اور ہر میدان دے اندر ان
इन्हां दोवां नूं ललकारदे रहांगे और क्यों ना ललकारिए। एक बारी ना मिर्जे गुलाम कज़्ज़ाब कादियानी दा ना दरवाजा खड़किया। की होया? तुहाडे कन्नां दे दरवाजे नहीं खड़कण दे। मिर्जे दा दरवाजा खड़किया, अपने पुत्र नूं कहण लगा, पुत्र बशीर बाहर कौन है? अजे पुत्र उठ के चला ही है ते बाहरों आवाज आई, ओ मिर्जिया, अगर तेरे अंदर कोई दम खामे के बाहर निकल के जरा साडे नाल गल कर। तू कहना मैं नबी हां, तेरे दरवाजे ते मुहम्मद दी खत्मे नबूवत दे चौकीदार आ चुके। बाहर निकल। चुप कर गया। आंदा अब्बा जी कौन है? वो पुत्र चुप कर, छड़ पुराया की इन्हां दे मुंह लगना है। पुत्र बशीरुद्दीन महमूद है। अब्बा जी कौन है? बाहर कहने लगा नहीं रहन दे पुत्र, आप ही खप खुप के टुर जाएंगे। माशाअल्लाह मेरे बुजुर्ग मेरे मुरब्बी मोहसिन हजरत मौलाना मोहम्मद अरशद बेगम कोटी साहब तशरीफ फरमा ने, असी क्यों ना इस्लाम दे इन्हां दुश्मनां नूं इन्हां बुजुर्गां दी सरपरस्ती च ललकारांगे जदों साडे इस्लाफ दे कारनामे ने। कहने लगा पुत्र बशीर की बाहर जाना है, रहन दे आप ही खप खुप के टुर जाएंगे। ओ छड़ परा, ओ बार-बार कहने मिर्जिया बाहर आ, ओ गुलाम कज़्ज़ाब कादियानी बाहर आ, मोहम्मद करीम दी खत्मे नबुव्वत दे चौकीदार तेरे दरवाजे ते आ चुके ने। पुत्र उठ उठ पवे। कहंदा पुत्र बशीर बह जा, रहन दे आप ही टुर टुर जाणगे। आंदा अब्बा जी बाहर क्यों नहीं जे जांदे? इन्हां दी गल दा जवाब क्यों नहीं जे देंदे? ते केड़ियां एडियां बलावां आ गईयां ने। कहंदा पुत्र रहन दे, एक दा नाम इब्राहिम मीर सियालकोटी है, दूसरे दा नाम मौलवी सनाउल्ला अमृतसरी। और पुत्र असा की इन्हां नाल गल करनी, रहन दे आप ही चले चुले जाणगे। और हज़रात पाकिस्तान दे विचों सियालकोट दे अंदर एक सपूत पैदा होया जो पाकिस्तान दे मुख्तलिफ मदारस दे अंदर दीनी तालीम हासिल करता, मदीना यूनिवर्सिटी पहुंचिया और जदों ने अल कादियानिया किताब लिखी, अल्लाह दी रहमत और फजलो करम दे नाल अज भी कादियानियत दे खिलाफ हजरत शहीद मिल्लत दी किताब तो बड़ी कायनात दे अंदर दूसरी किताब कोई नहीं। मेरे असलाफ ने ललकारिया, मेरे जनाब अकाबिर ने ललकारिया, उलमाए अहले हदीस ने ललकारिया, लेकिन असी तंग नजर नहीं, असी जनाब तंग सीने वाले नहीं, असी सारियां दा नाम लेने आ। मुजाहिद खत्मे नबूवत पीर मेहर अली शाह गोलड़वी कहो रहमतुल्लाह साहब ने भी खिदमत की थी कि पीर साहब ना एक बारी मिर्जे नाल मुबासा तय हो गया। पीर मेहर अली शाह रहमतुल्लाह अलैह मिर्जे कज़्ज़ाब नाल मुबासा। पीर साहब कहने लगे मैं जावांगा, जरूर जावांगा। लाहौर विच टाइम सी, मिर्जे कज़्ज़ाब ने कादियान चों आना सी, पीर मेहर अली शाह ने गोलड़ा शरीफ तो आना सी। पीर साहब कहने लगे मैं जावांगा, जरूर जावांगा, मिर्जे नाल रूबरू मुबासा करांगा, लेकिन एक शर्त है, मेरे नाल मुबासे दा मुआविन मौलवी सनाउल्ला अमृतसरी होना चाहिए। रहमतुल्लाह अलैह। पीर मेहर अली शाह नूं भी पता है जिथे बहुता खोपा आना है ना, जिथे गड्डी फस जानी है उथे धक्का अमृतसरी नहीं लाउणी। कहो रहमतुल्लाह, उच्ची कहो रहमतुल्लाह अलैह। ये मेरे सलाफ दियां कुर्बानियां और लोगों कादियानी नूं भी ललकारिया, ईरानी मजहब नूं भी ललकारिया और हुण भी हर मैदान दे अंदर ललकार दे रवांगे। सज्जाद जो के क्या जरा इंशाअल्लाह हर मैदान च ललकार दे रवांगे, खत्मे नबुव्वत दे नारे लगांदे रहांगे, अजमत सहाबा दे झंडे। मैं नारा लावा, मेरे नाल नारा लाओ। एक नारा खाकी साहब ने लाया ना, एक मैं नारा लाने लगा खत्मे नबुव्वत। ओ पिछले पुराने खत्मे नबुव्वत नारा सुने लोगों ने भी एक नारा लाया, मैं क्या असी भी लाना चाहते हैं। एक नारा लगाना चाहता हूँ, एक नारा लगाना चाहता हूँ, हाकिम को सुनाना चाहता हूँ, हाकिम को सुनाना चाहता हूँ, गद्दारे खत्म नबूवत से ये मुल्क बचाना चाहता हूँ, गद्दारे खत्म नबूवत से ये मुल्क, चट्ठा साहब इधर, गद्दारे खत्म नबूवत से ये मुल्क बचाना चाहता हूँ, एक नारा लगाना चाहता हूँ, हाकिम को सुनाना चाहता हूँ, दुनिया को बताना चाहता हूँ, गद्दारे खत्म नबूवत
نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں۔ ختم نبوت، ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت۔ اس فتنے کی سرکوبی میں پڑھ لیا، توجہ، اس فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، اسٹیج تو زیادہ توجہ، اس فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے۔ حیدری صاحب اس ختم نبوت چاہنا تھے مقدرہ جی نہیں تھے ہی صحیح۔ اس فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے، وہ دہلوی تھے، وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ دہلوی تھے، وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ شیخو پوری ذیشان گئے، وہ شیخو پوری ذیشان گئے، یزدانی گئے، احسان گئے، وہ شیخو پوری ذیشان گئے، یزدانی گئے، احسان گئے، میرے مسلک کے ارمان گئے، میرے مسلک کے ارمان گئے، تاریخ دہرانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں۔ ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت۔ حضرات ہر میدان میں انشاءاللہ تعالی ہم ایرانی مذہب کو بھی للکاریں گے، قادیانی مذہب کو بھی للکاریں گے انشاءاللہ، ماشاءاللہ، اہلا و سہلا مرحبا۔ حضرت مولانا حافظ عبد الرحمن مکی صاحب حافظہ اللہ تعالی حضرات تشریف لے آئے۔ یار بیجو خطبہ کرام اور بھی بہت زیادہ اسٹیج تے موجود نے، میں انہیں تھی اپنا پیغام مکمل کرنا، صرف ایک وعدہ لینا چاہنا، لوگوں اسا انشاءاللہ ہر میدان دے اندر ایرانی مذہب نوی للکارنے تے اچھی بولو، قادیانی مذہب نوی للکارنے دی وجہ یہ ہے کہ ایرانی مذہب بھی اللہ دا دشمن، اللہ زندہ حضرات، اس واسطے میں تھوڑے دلان دے دروازے آتے دستک دے رہے ہیں، لوگوں توجہ کرو، بیدار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ، اپنے اسلاف دے دور دی یاد تازہ کر دے ہو، توجہ فرماؤ، توجہ، ایرانی مذہب بھی اللہ دا گستاخ ہے، قادیانی مذہب بھی اللہ دا گستاخ ہے، ایرانی مذہب بھی نبوت دا گستاخ ہے، قادیانی مذہب بھی نبوت دا منکر ہے، اور جناب ایرانی مذہب بھی اصحاب پیغمبر دا دشمن ہے، اور قادیانی مذہب بھی اصحاب پیغمبر دا دشمن ہے، ایرانی مذہب بھی اسلام دا دشمن ہے، قادیانی مذہب بھی اسلام دا دشمن ہے۔ ایرانی مذہب بھی یہودی پیداوار ہے اور قادیانی مذہب بھی یہودی پیداوار ہے، اور اسی انشاءاللہ تعالی انہاں دوواں نوں للکار دے رہاں گے، ہر میدان وچ پچھاڑ دے رہاں گے، اور لوگوں ختم نبوت دے حقیقی چوکیدار اہل حدیث نے جنہاں نے اپنے اسلاف دی تحریک نوں دوبارہ زندہ کیتا ہے، کل اساں جناب میدان سجایا ختم نبوت دا،
چنیوٹ دے اندر 31 مارچ جو گزری چنیوٹ دے اندر ختم نبوت دا میدان سجیا اور ختم نبوت دے جناب نعرے لگان واسطے پرچم لہران واسطے میدان سجان واسطے توانو وہاڑی لے کے جانا ہے 20 اکتوبر ختم نبوت آل پنجاب کانفرنس انشاءاللہ وہاڑی دی سرزمین تے حضرات جنوبی پنجاب دی اندر بھی تاریخ رقم ہو جائے گی دنیا دے پلے کے دور ہو جان گے کہ ختم نبوت دے حقیقی چوکیدار اس کائنات دی اندر اگر کوئی ہیں تو اہل حدیث نے اور انشاءاللہ تعالی اسی عظم تے عہد کر چکے ہیں کہ جب تک ساڑے جسم دے اندر جانے جب تک ساڑے منہ دے اندر زبانے ساڑے خون دا آخری قطرہ تک باقی ہے مسئلہ ختم نبوت دا ہوئے مسئلہ دفاع صحابہ دا ہوئے مسئلہ حب اہل بیت دا ہوئے مسئلہ حرمت رسول دا ہوئے اسی جناب اپنا تن من دھن قربان کرتے آنگے لیکن آخری دم تک ہر میدان اسلام تے دشمن نو گرا کے روانگے اسلام تے عظمت تے پرچم لہرا کے روانگے انشاءاللہ